وہ ہے جسے جھک کر سجدہ ہر خاص و عام کرے، پر روز رسول وہ ہے جسے کعبہ بھی جھک کر سلام کرے۔ کڈا کرم کسی محبوب مٹھا تے تیرا شہر مدینہ گھمسا، لا دید جناب دے روزے تے قربان تھی سا کھڑ جھمسا، مٹ ویسل دردی علم سارے تے جٹا جالی پاک کو چمسا، آزادی امن دی چھاں تلے کڈا چادر تاڑ کے سمسا، نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے، نہ دنیا نہ دولت نہ زر مانگتے ہیں، مدینے میں بس چھوٹا سا گھر مانگتے ہیں، جسے مل گیا کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا ہے، بھلا باغ جنت میں وہ کیا کرے گا مدینے میں جس کو ٹھکانہ ملا ہے، کسی کو زمانے کی دولت ملی ہے، کسی کو دو جہاں کی حکومت ملی ہے، میں اپنے مقدر پہ قربان جاؤں مجھے یار کا ستانہ ملا ہے، یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الصناع كما كان حقه بعد از خدائے بزرگ توئے قصہ مختصر، بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ اللہ تبارک و تعالی دی حمد، آقا کریم علیہ السلام دے کروڑا ہدیہ درود و سلام دو بعد بندہ ناچیز آپ حضرات کے سامنے قرآن مجید فرقان حمید لا ریب لا شکا کتاب دے وچوں جو آیات بینات تلاوت کرن دا شرف حاصل کیتے، دعا فرماؤ کہ اللہ تبارک و تعالی اس ناچیز کو آپ حضرات کو اللہ ان دوتے عمل دی توفیق عطا فرماوے، اللہ پاک ساکوں انہاں دے فیوز و برکات حاصل کرن دی توفیق عطا فرماوے۔ حضرات محترم، اللہ تبارک و تعالی دی لکھ لکھ حمد، اللہ دا لکھ لکھ شکر کہ رب العالمین نے ساکوں آج دا دین بڑی عظمت والا دین سال دو بعد رب تعالیٰ نے عید الاضحیٰ دا دین عطا فرمائے۔ اے او دین ہے بڑی عظمت والا دین، بڑی برکت والا دین اور بڑے ہی شان و شوکت والا دین ہے۔ حضرات محترم، ای دین بڑے ہی برکتاں اور رحمتاں ہیں۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سنت اور حضرت اسماعیل علیہ السلام دا اللہ دی راہ دے اتے قربان ہونا اور میرے آقا کریم علیہ السلام دی یہ سنت مبارک دا ایک بہت بڑا آج دین ہے۔ دنیا اسلام دے مسلمان اللہ دی راہ دے وچ اپنے دتے ہوئے مال دے وچوں، اپنی نیک کمائی دے وچوں اور اپنے حلال دی کمائی دے وچوں جانور خرید کے، دمبے خرید کے اللہ دی راہ دے وچ قربان کرے سن، سنت ابراہیمی کو زندہ کرے سن۔ حضرات محترم، حضرت سیدنا ابراہیم علیہ السلام
کلو رب تعالیٰ نے ترہ ترہ جا قربانیاں کی تھا. جتنے ہی انبیاء علیہ الصلوۃ والسلام دنیا دوتے آئیں تا اللہ نے انہاں کلو بکریاں دے اجڑ چروائے. تو ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام جس وقت آپ دے مال ہی بکریاں ہن چریندے کھڑے ہن تو اللہ تبارک و تعالیٰ نے جبرائیل کو حکم دیتا کہ جبرائیل تو ون آج ون میرے خلیل کو ازما کے آ کہ او میرے نا دے ہوتے کیا قربان کر سکتے. حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام بکریاں دا اجڑ گھن کے کھڑن بکریاں چریندے کھڑن تے جبرائیل آئے فرشتہ آئے انسانی شکل دے وچ آ کے بہ گئے. وہ بڑا ہی سر دے نال بڑی ہی گر دے نال اللہ تبارک و تعالی دا نا گیتے سبحان اللہ والعظمت والعزت. بڑی ہی محبت دے نال جس وقت اللہ دا نا بلند کیتے تے خوبصورت آواز حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دے کنا وچ پہنچی ہے نا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. جیرے ویلے الفاظ کنا دے وچ پہنچن تے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کو ول دل دے وچ خواہش پیدا تھئی. آپ نے فرمایا کہ یار اے نا ول سنا میں ہاں اینا دی عظمتاں اور رفتاں اور اینا دی برکت. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کہ ول میں کوئی سناوے ہاں نا تے جس وقت آپ نے فرمایا نہ اور ول سناوے ہاں تو جبرائیل انسانی شکل دے وچ ہے. آپ نے فرمایا ہون پہلے سنایا ایویں تے کو ہون سنے سا تے کچھ تیرے کو بھید سا بغیر معاوضے دے تے کو نہیں سنے دا. وہ کہ تو اے نہ سنا اے میں کو سنے دا ون اجڑ دے وچوں چونویاں جتنا بکریاں ہیں اے گھندا ون. ایک واری آپ نے نانگی دے ول آپ نے بکریاں دے دیتن ول بے واری آپ نے فرمایا سنا ول بکری